وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق اللہ العلی العظیم۔ محترم و مکرم عزت مآب علماء حق، عزت مآب حفاظ کرام، عزت مآب نقیب محفل، عزت مآب بانیان محفل، عزت مآب سامعین و حاضرین، بزرگوں، نوجوانوں، بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا ہے کہ رب قدوس مالک لم یزل اس عمل صالح کو، عبادت و سعادت کو، اس ذکر اذکار کی پر نور محفل کو، یعنی محفل میلاد النبی کو، اپنی پاک بارگاہ عالیہ قدسیہ دے وچ شرف قبولیت عطا فرمیندے ہوئے تمام سامعین و حاضرین تے بانیان محفل دے رزق دے وچ، عزت و ایمان دے وچ، تقوی و اخلاص دے وچ، آل تے اولاد دے وچ، ذکر تے فکر دے وچ، شرم و حیا دے وچ، عبادت و ریاضت دے وچ برکتاں، وسعتاں تے رحمتاں دا نزول جاری فرماوے۔ پروردگار ذکر مقدس تے برکتاں دے صدقے بیماراں کو شفا، بے اولاداں کو اولاد نرینہ، بے روزگاراں کو سونا کامل روزگار عطا فرماوے۔ عزیزان گرامی، یقیناً میرے برادران نے، ملک صاحبان نے محفل میلاد النبی دا اہتمام و انتظام کرتے امام الانبیاء دی پاک بارگاہ دے وچ اپنی محبت دا اظہار کیتا ہی نے۔ جتنے بھی میرے محترم و مکرم سامعین تشریف فرما ہیں، انہاں دے آمد دا مقصد بھی ہے لاڈی پال نبی در یتیم دا ذکر سن سوں، لاڈی پال دی بارگاہ دے وچ درود و سلام تے صلاۃ و سلام تے گجرے نے چھاور کرے سوں، لاڈی پال نبی دی بارگاہ دے وچ اپنی محبت دا اظہار کرے سوں۔ میں عرض کرنا چاہنا، خاموش بیٹھے ہی وے، گم سم بیٹھے ہی وے، حالانکہ جس لاڈی پال نبی دا ذکر میں سنامن دی سعادت حاصل کرے نہ پیاں، حضرت علی المرتضیٰ شیر خدا دا فرمان عالی شان ہے۔ لاڈی پال نبی دا ذکر مبارک اگر پتھراں تے پہاڑاں دے درمیان کیتا بنی ہا، پتھر تے پہاڑ بھی بولن پہ بنی ہا۔ اگر لاڈی پال نبی دا گزر مبارک یقیناً نہ بولن والے پہاڑاں دے وچوں، پتھراں دے وچوں تھیوے ہا، تول یقیناً پتھر بھی اپنی محبت دا اظہار کرنا، عرض کرنا یا رسول اللہ۔ عزیزان گرامی توجہ فرمے سو، ایویں ہی حضور دے دیوانے لاڈی پال نبی در یتیم دے غلام صحابہ، لاڈی پال نبی دے غلام دے جانثار حضور دی بارگاہ دے وچ جب حاضر تھی منہا، عرض کرنا یا رسول اللہ، یا حبیبی، یا حبیب اللہ، سارا رزق، سارا مال، ساری جائیداد، سارا تن من دھن، ساری آل تے اولاد، سارا ماں تے پیو، سب کچھ تہاڈی بارگاہ دے وچ قربان ہے پیا۔ اے اللہ دے پاک حبیب، اے در یتیم، ساری حاضری قبول فرماؤ، اسا تہاڈی بارگاہ دے وچ حاضر ہی سے حضور دے صحابہ، لاڈی پال نبی دے دیوانے، او صحابہ جنہاں کو تکلیف آئیاں، مصیبت آئیاں، آزمائشاں دے وچ یقیناً مبتلا کیتا گیا، گرم ٹیلیاں دے اوتے گھسیٹا گیا، انہاں دے یقیناً تلیاں دے وچ میخاں کو ٹھوکا گیا، ہر کیفیت دے نال، ہر کیفیت دے وچ انہاں کو تکلیفاں دے وچ مبتلا کیتا گیا، لیکن صحابہ حضور دی بارگاہ دے وچ جب حاضر جو تھی منہا، عرض کرنا یا رسول اللہ، یا حبیبی، یا حبیب اللہ، ول تساں تے میں بھی سیدی بارگاہ دے وچ آتے، سیدی محفل دے وچ آتے، محفل میلاد النبی دے وچ آتے، گم سم نہیں بامنا، بلکہ صحابہ تن من دھن قربان کرن دے واسطے ہر وقت حاضر ہن۔ سارے کول تے یہ چپ بھی قربان نہیں کی تھی، اتا دعوے تے کرے دے سے غلامی مصطفیٰ میں موت بھی قبول ہے، لیکن حضور دے ذکر دی محفل دے
دے وچ بولن ثواب ہے، آمن ثواب ہے، ذکر کرن ثواب ہے، ذکر سنن ثواب ہے۔ والتوجہ فرمے سو میں عرض کرنا چاہنا اپنے بزرگوار حضرت قبلہ خورشید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ جنہ دے یقیناً اے علاقہ عاشق ہے پیا حضور دے دیوانے یقیناً اپنی گفتگو دے وچ بات و نصیحت فرمے دہن حضور دا میلاد مناونا لے مجھے نہ تھی وے بلکہ حضور دا میلاد مناونا تے میلاد وچ آون عین عبادت۔ اللہ اکبر یا رسول اللہ یا علی مشکل کشا علی۔ عزیزان گرامی توجہ فرمائے سو یہ جو اساں یقیناً اپنے معمولات زندگی کو روکتے اس مبارک محفل دے وچ حاضر جو تھا بیٹے اسے میں دیتا بیٹا معززین علاقہ دور و نزدیک تو میرے مہربان میرے بھائی میرے بچے میرے مہربان تشریف فرمائیں وال گھران دے وچ بھی ساری بیٹیاں ساری ادھیاں ساری عزتاں مستورات بھی تشریف فرمائیں۔ اگر اساں اپنے معمولات زندگی کو روکتے مصروفیات کو ترک کرتے اللہ دے پاک رسول دی ذکر دی محفل دے وچ آئے جو بیٹھے چھے قبلہ کو رسم و رواج نہیں بلکہ اسا اپنی محبت اظہار دی خاطر حضور دے ذکر دی محفل دے وچ حاضر چھے۔ میں عرض کرنا چاہنا میرے بزرگ حضرت محمد خورشید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ آپ فرمے دہن ذرا ایک غور فرمے سو ایک ایک جملے دے ہوتے ایک ایک حرف دے ہوتے سے میں جناب دی فکر طلب کرنا چاہنا میں جناب دے یقینا توجہ حاصل کرنا چاہنا۔ آپ فرمے دہن جی میں روزہ عبادت ہے حج عبادت ہے زکاة عبادت ہے نماز عبادت ہے اللہ تعالیٰ دے گھر دا طواف کران عبادت ہے قرآن دی تلاوت کران عبادت ہے قرآن پڑھن عبادت ہے قرآن پڑھامن عبادت ہے یقیناً صفا مروہ دی صحیح تے توڑنا عبادت ہے یتیم دے سر تے ہاتھ رکھنا عبادت ہے بھوکے کو روٹی کھوامنا عبادت ہے تسے کو پانی پلامنا عبادت ہے روٹھے کو منامنا عبادت ہے قصوروار دا قصور معاف کر دیوان عبادت ہے اگر رستے تو خاردار شے ہٹاونا عبادت ہے۔ آپ فرمے دہن حضور دا غلامو مجھے نہ تھی وے بلکہ حضور دا میلاد مناون بھی عبادت ہے تے حضور دے میلاد وچ جامن بھی عبادت ہے۔ عزیزان گرامی توجہ فرمائے سو یقیناً حضور دی بارگاہ دے وچ حاضر سے لیکن عجیب جی کیفیت وچ بیٹھے ہوئے گم سم بیٹھے ہوئے اپنی محبت دا اظہار کرنا ہے اپنی محبت دا اظہار کرنا ہے۔ اساں یقیناً محبت دے نال بیٹھے او میں کیوں نہ حاضری پیش کروں کہ میں حضور دے صحابہ حضور دے غلام لاڈپال نبی دے دیوانے رب دے رسول دی بارگاہ دے وچ حاضری پیش کریں جان اے طریقہ تے سلیقہ اج دی لوگاں نے شروع نہیں کیتا یا مفتیان عظام یا مولانا کرام نے یا صوفیات درویشہ نے اولیاء پیران عظام نے یہ طریقہ کار شروع نہیں کیتا بلکہ شروع سے ہے بس اس امت کا نعرہ یا رسول اللہ شروع سے ہے بس اس امت کا نعرہ یا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے پکارا یا رسول اللہ ذرا پڑھئے کتابوں میں فتوح شام کا قصہ بھرا لشکر صحابہ کا پکارا یا رسول اللہ صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا صحیح مسلم میں لکھا ہے صحابہ نے لگایا تھا مدینے کی گلی کوچوں میں نعرہ یا مدینے کی گلی کوچوں میں نعرہ یا رسول اللہ علی فرماتے ہیں وہ حضرت علی المرتضی شیر خدا جڑے مرد کلندر بھی ہیں فاتح خیبر بھی ہیں مومنہ دے پیر بھی ہیں سعید شمشیر بھی ہیں سعید ویر بھی ہیں جنہاں دے متعلق سارا ایمان کامل ہے نواب دھرتی دے صاحب حسین علی دے ورگا نواب کوئی نہیں علی ولی دی فضیلتاں دا ترین وچ کوئی حساب کو نہیں جنہاں دے متعلق سارا ایمان کامل ہے یقیناً سکلین علی دے قدموں میں نالین علی دے قدموں میں عزت بھی علی کے قدموں میں تقدیر بھی علی کے قدموں میں ہر پیر علی کے علی فرماتے ہیں جب ہم نبی کے ساتھ چلتے تھے علی فرماتے ہیں جب ہم نبی کے ساتھ چلتے تھے تو پہاڑوں پتھروں نے بھی پکارا یا رسول تو پہاڑوں پتھروں نے بھی پکارا یا رسول اللہ۔ عزیزان گرامی اگر حضور دا ذکر پتھراں دے سامنے ہوئے پتھر بھی بول
صحیح دا ذکر میں عرض کرنا چاہنا ایک حدیث مبارکہ ہے بھائی حضور پر نور تشریف فرماہن پہ ایک درخت غور فرمے تو ایک درخت کہ میرے سجے بننے ول کھبے بننے ول دائیں بننے ول بائیں بننے اگھا پیچھا یقیناً اپنے آپ کو میں لرزہ خیز کیفیت دے بچے پیا درخت میں پالا سمیت حضور دی بارگاہ دے بچے حاضر عرض کریں دے یا رسول حضور پر نور دی بارگاہ دے بچے درخت بھی پالا سمیت حاضر تھی میں ول تو سانتے میں صحیح دی بارگاہ دے بچے حاضر تھی اگر ایسا خاموش بہوں حالانکہ اگر ازن کے دنیا دی محفل دے بچے بیٹھے تھے ہم آچا پارٹی دے بچے بیٹھے تھے کوئی سیاسی گفتگو دے بچے بیٹھے تھے یقیناً بولن دا فائدہ تھی وے یا نہ تھی وے بول بھی بولے نہیں پیا جتا بولن دا ثواب ہے پیا فائدہ تھی نہ ہے پیا وہ پاک محفل دے بیٹھتا عزیزان گرامی حضور دے غلام تشریف فرمائی وے میں عرض کرنا چاہنا حضرت علی المرتضی شیر خدا دی مدحت شیر خدا دی تعریف و توصیف تا دراصل قرآن دے وچ بھی موجود ہے والا سادے ہوتے تم رب العالمین دا یہ فضل و کرم ہے پیا میں جب آیا برادر مکرم گفتگو فرمائے دے پہن یقیناً حضور دے چارے یاراں دے منن والے اسا حضور پر نور دی شریعت دے منن والے حضرت ابوبکر صدیق دی صداقت دے منن والے حضرت عمر فاروق دی طریقت و شجاعت دے منن والے حضرت عثمان بن عفان دی حقیقت و سخاوت و حیا دے منن والے حضرت علی المرتضی شیر خدا دی معرفت و ولایت دے منن والے جنت سرداران حضرت امام حسن مجتبی حضرت امام حسین دے منن والے وہ کون حضرت امام حسین حسنین کے دو نین پہ سونین تصدق حسنین حسن تے حسین حسنین کے دو نین پہ سونین تصدق سونین کیا چیز ہیں کونین تصدق الحمدللہ ثم الحمدللہ سا جنت سرداران حضرت امام حسن مجتبی حضرت امام حسین دے بھی منن والے رب العالمین دا تو ہرے تے میرے ہوتے اے احسان عظیم ہے پیا رب نے تو حق تے میں کو حق پرست جماعت دا پرچم عطا فرمائے ہے پیا الحمدللہ ثم الحمدللہ میں عرض کرنا چاہنا ذرا ایک غور فرمائے تو سارا ایمان کامل ہے اسا حضور دی محفل میلاد دا اہتمام جو کیتا ہے اے سلیقہ اے کرینہ کوئی دنیا دارہ نے شروع نہیں کیتا بلکہ رب العالمین دا حکم ہے توجہ فرمائے تو میلاد دا معنی کیا ہے میلاد میں فقیر عرض کرنا چاہنا ہر وہ محفل جتا لاڈی پال نبی دے کمالات و معجزات دا تذکرہ ہوئے لاڈی پال نبی دی شفاعت دا ذکر ہوئے لاڈی پال نبی دی رسالت معاف دا ذکر ہوئے ختم نبوت دا ذکر ہوئے لاڈی پال نبی دی آل و خد و خال دا ذکر ہوئے لاڈی پال نبی دے یاران دا ذکر ہوئے میں فقیر عرض کرنا چاہنا ہر وہ محفل جس پاک محفل دے وچ سید دی بارگاہ دے وچ محبت و عقیدت دے وچ سرشار تھی تے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلکا و صحابکا یا سیدی یا حبیب اللہ دا پرچار کیتا بننے اس قسم دی ہر محفل کو محفل میلاد النبی آکھا محفل میلاد النبی آکھا بندے عزیزان گرامی قرآن مجید فرقان حمید دے وچوں جو میں آیا مبارکہ تلاوت کیتی ہے غور فرمائے تو رب کریم دا فرمان عالی شان ہے قرآن رب دا فرمان ہے اللہ پاک نے اپنے حبیب دی شان دے اظہار دی خاطر 6666 آیا مبارکہ دی صورت وچ مولا نے ایک نعت بڑھاتے بھیجی ہے قرآن بڑھاتے بھیجا ہے بل میں فقیر تارجے کرنا چاہنا ایک قرآن صرف ایک صورت وچ نہیں بلکہ قرآن دو صورتاں وچ ایک قرآن جو اسا پڑھ دے سے سارے گھراں دے وچ موجود ہے ایک قرآن خاموش ہے پیا ایک قرآن خاموش ہے ایک قرآن بولیندا نہیں ایک قرآن خاموش ہے پیا اس قرآن دے نقطے کالے بل جس اللہ پال نبی دا اسا کلمہ پڑھ دے سے سارا ایمان کامل ہے وہ بھی قرآن ہن پائے اس یقیناً وہ قرآن بولن والا قرآن ہے پیا وہ قرآن بولن والا تے فرماون والا قرآن جی میں اس قرآن دے نقطے کالے اس قرآن دا زلفا کا حضور دے غلام تشریف فرمائے ویلا ریب ذالک الکتاب دے 3ویں سپارے دے وچوں آیا مبارکہ تلاوت کیتی ہے واما بنعمت ربک فحدث رب العالمین دا فرمان عالی شان ہے اور اپنے رب کی نعمتوں کا خوب تذکرہ کرو رب کی نعمتوں کا خوب تذکرہ کرو عزیزان گرامی حاصل کلام ہے سارا ایمان کامل ہے اسا رب دی نعمتاں کو یاد کرتے سارے لباں تے شکر ہوے سارے لباں دے اوتے ذکر پروردگار ہوے رب دی بارگاہ دے وچ اسا شکر
شکرانہ ادا کرنا چاہتے تھے ول ایک طریقے محفل بھی شکر دی محفل ہے فکر دی محفل ہے ذکر دی محفل ہے میں اپنے دوستوں کو اپنے بھائیوں کو یہ جملے عرض کرنا چاہنا رب العالمین دا فرمان اور اپنے رب کی نعمتوں کا خوب تذکرہ کرو ولا سمیتا رب دی نعمتوں کو یاد کرتے رب دی بارگاہ دے وچ شکر ادا کریں دے بیٹھے تھے ہن تساں آکھو اے ذکر تا محفل تا میں صحیح دی ہے میلاد النبی دی محفل ہے بھائی صحیح دا ذکر خیر ہے لیکن اللہ پاک دا فرمان میری نعمتوں کو یاد کرو تے شکر ادا کرو میں فقیر عرض کرنا چاہنا آسمان بھی نعمت خدا ہے زمین بھی نعمت خدا ہے یہ آفتاب و مہتاب بھی نعمت خدا ہے یہ خشک و تر بحر و بر خورشید و قمر یہ نعمت خدا ہے یہ یقینا موسم بھی نعمت خدا ہے یہ یقینا چارے موسم بہار دا موسم ہوئے خزاں دا موسم ہوئے یقینا پت جھڑ دا موسم ہوئے یقینا سرد موسم سرد ہوئے موسم گرم ہوئے یہ بھی یقینا نعمت خدا ہے بھائی اگر آسان اس انداز کرنا چاہنا یہ ساری آل اولاد ہے یہ بھی نعمت خدا ہے ماں تے پیو بھی نعمت خدا ہے بھائی یقینا یہ آنکھ بھی نعمت خدا ہے زبان بھی نعمت خدا ہے کن بھی نعمت خدا ہے ہاتھ بھی نعمت خدا ہے اللہ پاک نے 360 جوڑا کو میں ملا دے یہ خوبصورت بدن عطا فرمایا یہ بھی نعمت خدا ہے پروردگار دیا نعمتاں دا لا تعداد ہیں پیا لیکن میں فقیر عرض کرنا چاہنا اللہ پاک دیا انہاں تمام نعمتاں دے وچوں جو افضل ترین نعمت ہے جو کامل ترین نعمت ہے جو بہترین نعمت ہے جو مدلل ترین نعمت ہے جو نعمت عظما ہے وہ تہارے تے میرے آقا تہارے تے میرے ملجا تہارے تے میرے مرشد تہارے تے میرے رہبر مدینے دے والی واللیل دا زلفا آلے نبی مازاغ دے کجرے آلے نبی یاسین دے سیرے آلے نبی مزمل دی کملی آلے نبی طاہا دے تاج آلے نبی یقینا مکہ تے مدینہ آلے نبی تہارے تے میرے آقا تے تہارے تے میرے ملجا نبی عرشہ تے فرشہ تے دولا رب العالمین دی طرفوں تمام نعمتاں دے وچوں سب کو کامل ترین تے بہترین تے مدلل ترین نعمت عظما ہے رب العالمین دا فرمان اور اپنے رب کی نعمتوں کا خوب تذکرہ کرو بھلا سام رب دی نعمت جو سب تو کامل ترین نعمت ہے تو حق تمہیں کو رب نے بے شمار اعزازات بخشے ہیں بے شمار نعمتاں دے نال نوازا ہے بے شمار راحتاں دے نال نوازا ہے لیکن سب تو بڑی دولت سب تو بڑی نعمت ہے مولا نے تو حق تمہیں فقیر کو اپنے حبیب در یتیم دا امتی بڑا چھوڑا ہے حضور دا امتی ہونا کوئی عام گال نہیں کئی لوگ اپنی یقیناً کئی لوگ اپنی امیرت تے مان کریں کئی لوگ اپنے ریاست تے مان کریں کئی لوگ اپنے رزق تے مال جد تے جائیداد تے مان کریں لیکن اسا فقیراں دا ایمان کامل ہے نہ رئیس ہوں نہ امیر ہوں نہ بادشاہ نہ وزیر ہوں در مصطفیٰ میری سلطنت اسی سلطنت کا فقیر ہوں حضور دے دردہ غلام ہونا لالی پال نبی دے دردہ گدا ہونا لالی پال دا فقیر ہونا کوئی عام گال نہیں بلکہ رب العالمین کی طرفوں تو حق تمہیں کو سب تو کامل ترین نعمت اسا مال رب العالمین دے نعمتاں کو یاد کرتے یقینا اسا شکر کریں دے بیٹھے سے اسا فکر بھی کریں دے بیٹھے سے اسا ذکر بھی کریں دے بیٹھے سے میں اسا رب